سٹیج والے ہو میں جدوں دا بیٹھا میں ویکھ رہا تسی نہیں بولے بھائی تسی بھی ذرا بولو تسی اچھی اس واسطے بیٹھے ہو کہ تانوں اچھی سبحان اللہ کہنا پڑنا بھائی میں نے پتہ لگے میں اپنے چی بیٹھا سارے بولو سبحان اللہ میں دعا کرنا حضرت آمین فرماؤ قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف اپنی امین المدینہ گزار کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے یا اللہ اس سے سال پورا ٹبر حج کر کے آوے سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب چ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہون کام ایتھے رکھیا جے بھائی نہ تو ہاتھ چکے تھے نہ تو زور لگایا میں چند دن پہلے لاہور تقریر کر رہا تھا میں کہا جنہیں جنت چ جانا ہاتھ کھڑا کر دے وہ سارے ہاتھ کھڑے کر لے میرے سامنے ایک نوجوان تو نے ہاتھ نہ کھڑا کیتا میں کہا تو جنت چ نہیں جانا وہ کہنے لگا حضرت صاحب امی نے آکھا تھی پتر مافا تو سیدھا گھر ہی آویں تے کئی بیلی اس کو ہاتھ نہیں کھڑا کر دے کہ میں کدھر سیدھا جنت چ نہ چلا جاؤں ودی نو ستے خیر آؤں دیا ہاتھ چکے بولو سبحان اللہ میں نے نہیں پتہ لنگر ہے کہ نہیں لو جی کہندے نے وادو لنگر ہے تو پھر کیوں نہیں پہ بول دے بھائی تو سی ہیں اگو تے ماشاءاللہ بڑی دے دن آ رہے نے تے لنگر دے دن آ رہے نے ماشاءاللہ بھائی تو سا تیاری کر لی ہوگے گی فریجاں شیجاں صاف کر لی ہون گیا ماشاءاللہ تو سا تے وہ پورے ماشاءاللہ مہینے دے تو سا انتظام کر لینا ہے تے رب نو بھی امت محمدیہ نال ایڈا پیارے نا چھوٹی عید اللہ نے ایک دن رکھی ہے تے بڑی لنگر والی ہے رب نے بھی 3 دن رکھی ہے تے رب نے دن بھی تینوں ہی رولے والے رکھے نے چاند دی 10ویں 11ویں تے 12ویں آج جڑا بیلی کہندہ نا میں 11ویں نہیں کھاندا اللہ فرماندہ پورا مثال نہیں کھا تیری مرضی ہے پر بڑی عید دہاڑے آلین دے میں تینوں حسین دی 10ویں بھی کھواواں گا غوث دی 11ویں بھی کھواواں گا تے محمد میلاد دی 12ویں بھی کھواواں گا تے لنگر والے دن آ رہے تھے جدہ کھائیے ادا گائیے جدی امی نے 10 کے بھیجا تو پلیا کملی والے دے لنگر تے سننی ماندہ پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ ادھا ترجمہ حضرت پیر باہو نے جو فرمایا آپ ارشاد فرما دینے آپ فرما دینے عاشق ہوئے عشق کماوے تے دل رکھی باگے پہاڑا منصور جے چک سولی چاڑے جڑے باقی پہ کھلے اسرارا جڑے باقی پہ کھلے اسرارا جڑے باقی پہ کھلے اسرارا سر سجدے ان چکیے باہو پاویں کافر کین ہزارا عاشق ہوئے عشق کباویں تے دل رکھی واگ پہاڑا ہو یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا دل رکھی واگ پہاڑا ہو آسان نہ سمجھیں دل رکھی واگ پہاڑا ہو میری ملت نوجوانوں میں اپنے بابا جی تاجدار چورہ شریف بارگج کو پریشانی عرض کی تھی آپ فرمان لگے پتر تسبیح جو 100 دانے ہوندے نے میں عرض کی تھی جی فرما دنے 100 دانے تے وچ ایک امام ہوندہ ہے
میں عرض کی تھی جی فرمان لگے کدے غور کیتا ہے تسبیح دے ہر دانے وچوں دھاگا ایک بار گزردا ہے پر او جڑا امام ہوندا نا اودے چوں دھاگا دو بار گزردا ہے میں عرض کی تھی جی تے آپ فرمان لگے پتر جے امام بنن دے دعوے دار ہوئیے تے پھر یاد رکھی دا کہ دھاگا بھی دو باری گزارنا پیندا ہے تے جے اتنی اوقات جرت نہ ہوئے پھر چپ کر کے مقتدی بنی دا امام بنن دے دعوے نہیں کری دے پھر دانا بن کے تے مقتدی بن کے گزارا کر لئی دے جے امام بننا ہوئے تے پھر مصیبتاں دا دھاگا دو مرتبہ گزارنا پیندا ہے یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا اتھے امتحان دینے پیندے نے اتھے پتر نیدیاں دیا نوکا تے چڑھ دینے اتھے سولی دے اتے منصور جے چڑھ دینے اتھے جسمہ دے ٹکڑے ہو جاندے اتھے آرے ہیٹھاں لے آکے وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ اللہ دے سچے نبیوں بغیر حق دے قتل کر دیتا جاندہ ہے اتھے آرے ہیٹھاں آنا پیدا ہے اتھے سولی چڑھنا پیدا ہے اتھے قیدی بننا پیدا ہے اتھے مدینے ورگا شہر چھڑ کے کربلا ڈیرے لانے پیدا ہے ایک کو شوق ہے یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا عارف کھڑی بیاں محمد بخش رحمت اللہ علیہ نے ادھر رنگ اپنے رنگ چ پیش کیتا کہ اجازت ہوئے تے کہ چکر میاں محمد بخش دے دربار دا لگوا لیا ماں بھائی تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تھی تے ہاتھ بالکل نہ چکے مت کدھر کو شہید نہ ہو جائے ہاتھ اپنا بھی تے نال دے دا بھی میں بھائی جون دے تے جاگ دے نبی پاک دے نوکرانہ گل کرنی ہے نال دے دا بھی ہاتھ چکو تے اچھا بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں اٹھ دلا اٹھ دلا چل ڈھونڈن چلیے یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دینا ہی جو محرم دل دے بھائی بن تکلیفوں لب دینا ہی جو محرم دل دے نہ ہی جو محرم نے دل دے انسان تکلیف جھیل کے پھر مرتبہ مل دے گندم تو ساں کٹائی کی تھی گندم دا دانا کرسی تے 100 سال بھی رکھ دیو اگے گا نہیں نا تے جے تھوڑا جے انہوں زمین دے اندر دبا دے گئے پھر او دے اتے بوٹا لگ دے تے بوٹے دے اتے سٹا لگ دے تے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبہ پھر اس ایک دانے دے وچوں 100 نکل دے مگر کدوں نکلے جدو او دانہ زمین دے وچ رل گیا اس واسطے اقبال نے فرمایا کہ دانہ خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے جب تک دانا زمین چ نہ رول جائے نو پھل نہیں لگتا بندہ بھی جب تک رول نہ جائے پھل نہیں لگتا یاد رکھیا انسان بھی جب تک رول نہ جاوے انہوں بھی پھل نہیں لگتا انہوں مرتبے تے مقام نہیں مل دے اے اصول قدرت دے قانون دا ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ لامے تقید بنو ثقیلہ لیا کہ اللہ نے فرمایا کہ میں تنہوں ضرور آدماما گا بھی ضرور آدماما گا بدے تیاری کر کے رکھی اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام انہوں نے خدا دے نال محبت دا دعویٰ کیتا نا اللہ رب العزت نے پھر 5 امتحان اپنے خلیل کو لے اگر میں آغاز تو لے کے اختتام تک تو انہوں سب کو سناما تو وہ تو میں نے کئی راتاں درکار ہیں پر میں آج صرف انہا 5 امتحانہ دا ذکر کرنا ہے وہ دے بیچے انشاءاللہ ساری گفتگو سمیٹ لینے آؤں ارشاد فرمائے پہلا امتحان من الخوف خوف دا پرچا اللہ دے
نبی ابراہیم علیہ السلام کو اللہ نے خوف دا پرچہ کے لیا یاد رکھیو آ جڑا اللہ نے قرآن چ بار بار فرمایا نا لا خوف علیہم ولا هم یحزنون اللہ فرماندا جنہ دی یاری میرے نہ لگ جے نہ انہاں نو حزن ہوندا ہے تے نہ خوف ہوندا ہے یاد رکھیو خوف انسان نو اپنے بارے ہوندا ہے حزن انسان نو اپنے محبوب دے بارے ہوندا ہے کیوں کہ اللہ دے نبی یعقوب دا یوسف وچھڑیا نا تے اللہ نے فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اللہ فرماتا ہے حزن دی وجہ تو انہاں دی اکھاں دی بینائی چلی گئی حضرت یعقوب نو اپنا حزن نہیں پتر دا حزن سی پتہ لگیا حزن محبوباں واسطے ہوندا ہے خوف اپنی جان دا ہوندا ہے اللہ فرماتا ہے جڑا دی یاری میرے نال لگ جائے نہ انہاں نو اپنا خوف ہوے گا تے نہ انہاں نو اپنے محبوباں دا خوف ہوے گا اللہ انہاں نو خوف زیادہ نہیں کرے گا نہ انہاں دی ذات دے بارے نہ انہاں دے پیاریاں دے بارے اس واسطے اسی اللہ والیاں دے لڑ لگے ہاں کیونکہ اللہ فرماتا ہے کہ جدو قیامت دا دن آئے گا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ اللہ فرماتا ہے نہ اساں نبی نو حزن ہون دینا ہے تے نہ جڑے نبی دے نال ہونے نے انہاں نو حزن ہون دینا ہے تے بحث کرا پھر وقت درکارے آؤ مڑ واپس چلیے اللہ والے نو خوف نہیں ہوندا ہن ابراہیم دے خوف دا پرچہ آیا وقت دا بادشاہ نمرود جدی 800 سال عمر 800 سال عمر 400 سال انہیں خدائی دا دعویٰ کرنے تو بعد بھی گزارے جتھو سورج طلوع ہوندا جتھے جا کے غروب ہوندا ہے ساری کائنات دی اللہ نے انہوں بادشاہی بھی عطا کی تھی مگر 800 سال دی عمر چ اللہ نے انہوں کدے سر وچ درد نہیں ہون دیتا بخار دا انہوں پتہ ہی نہیں سی کہ بخار ہوندا کی ہے اللہ نے انہوں شہنشاہی دیتی بابل شہر دے اندر انہیں اپنا تخت بچھایا ہر گھر دے اندر او دا پت رکھیا جاندا ہے پت دی پوجا کیتی جاندی ہے اپنے آپ نو سجدے کرواندا ہے خدائی دے دعوے کیتی بیٹھا بادشاہی بھی دیتی تخت بھی دیتا تاج بھی دیتا بخار کدے ہون نہیں دیتا سر چ درد کدے ہون نہیں دیتا اللہ نے بڑے نازاں نال پالیا کیوں انہیں متھا رب نہ لگایا اللہ فرماتے ہیں قیامت نو پوچھاں گے جب تک انہیں رب نہ متھا لگا کے رکھیا رب نے ادھر ناز ویکھے پر جدوں نے متھا لایا نا ابراہیم نبی نال پھر نک دے ذریعے مچھروں دے دماغ تک گیا مچھروں دے دماغ چ جا کے پھر دے تو انہوں تکلیف ہوندی چیخا مار کے روندے حکیم نے بلایا تو انہیں نبض دے ہاتھ رکھ کے انہیں آکھیا کہ تیرے دماغ چ مچھر چلا گیا ہے وہ مچھر جا کے تیرے دماغ چ گھومدا تے انہوں درد ہوندا ہے آکھیا علاج کیے حکیم نے آکھیا کہ ایدی جتی اتار کے دے سر چ مارو جتی اتار کے سارے چ ماری تے مچھر بیٹھ گیا انہوں سکون ہو گیا انہیں آکھیا واقعی سکون ہے تھوڑی دیر دے بعد مچھر دوبارہ گھومدا ہے انہوں پھر درد ہوندا پھر چیخا ماردا ہے اپنی جتی اتار کے آپ ہی اپنے سارے چ ماردا ہے مچھر بیٹھ جاندا تو سکون ہو جاندا ہے نوکراں دی ڈیوٹی لگی کہ ہر ویلے دے سر چ جتی مار دے رہیا کرو ہر ویلے دے سر چ جتی مار دے رہندے نے 400 سال جتیاں کھا کھا کے مر گیا پتہ لگیا کہ رب دی قدرت دا قانون سمجھ آ گیا اللہ فرماندا جے رمے میرے بندیاں دا غلام بن کے تے جتی رہے گی پیر دے تھلے تے جے متھا لاویں میرے یاراں نال پھر جتی اُتے تے سر قدرت دا قائدہ ہے اے او دی قدرت دا قائدہ نمرود نے متھا لگا لیا رب نال تے خدائی دا دعویٰ کیتی بیٹھا کہ میری تو عمر بھی بڑی لمبی ہو گئی بادشاہی بھی پوری کائنات دی گرامی قدر حضرات پھر بابل شہر دے اندر ایک 14 سال دا نوجوان ہے جدا نام ہے ابراہیم توجہ ہے تے بولو سارے سبحان اللہ آج ساؤنڈ تو آڈی مرضی دے تقریر میری مرضی دی ہونی ہے بھئی معذرت مل ٹھیک ہے بڑا لسانی ساؤنڈ ساڑا معروف ماشاءاللہ ظفر والدہ مگر آج ضد کر بیٹھا تھوڑی آبد لگ دے یہ بڑا پرانا چھوٹا جا ہوندہ سی تے میں جدو نوہ تقریر کرنا شروع ہویا یہ ماشاءاللہ حدود آپریٹر ہے تے اللہ تعالیٰ انہوں جوانی انہوں سلامت رکھے برکتان دے ظفر والدہ ناز لسانی ساؤنڈ الحمدللہ رب العالمین گرامی قدر حضرات حضرت ابراہیم علیہ السلام دی چڑھ دی جوانی 14 سال دی نمرود بادشاہ نو پتہ چلے آکے بابل شہر دے اندر ایک نوجوان ہے جڑا بتاں نو بڑا ذلیل کر دے
ਜ਼ਲੀਲ ਇੰਜ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਆਪ ਦਾ ਚਾਚਾ ਜਿਹਦਾ ਨਾਮ ਸੀ ਆਜ਼ਰ, ਉਹ ਬੁੱਤ ਬਣਾਉਂਦਾ ਸੀ ਤੇ ਬੁੱਤ ਬਣਾ ਕੇ ਵੇਚਦਾ ਸੀ। ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਉਹਨੇ ਕਹਿਣਾ ਕਿ ਬੁੱਤ ਮੈਂ ਬਣਾ ਦਿੱਤੇ ਨੇ, ਵੇਚ ਕੇ ਆਓ। ਉਹਦੇ ਪੁੱਤਰ ਬੁੱਤ ਵੇਚ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम ਜਦੋਂ ਜਵਾਨ ਹੋਏ ਨਾ ਤੇ ਆਜ਼ਰ ਚਾਚੇ ਨੇ ਆਖਿਆ ਤੂੰ ਵੀ ਬੁੱਤ ਵੇਚਿਆ ਕਰ, ਤੂੰ ਵੀ ਕੋਈ ਦਿਹਾੜੀ ਲਗਾ ਕੇ ਆ। ਆਪ ਨੂੰ ਨੇ ਇੱਕ ਬੁੱਤ ਦੇ ਕੇ ਆਖਿਆ ਅੱਜ ਜੇ ਸ਼ਾਮ ਨੇ ਬੁੱਤ ਵੇਚ ਕੇ ਆਵੇਂਗਾ ਫਿਰ ਕੱਲ ਤੈਨੂੰ ਮੈਂ 2 ਬੁੱਤ ਦੇਵਾਂਗਾ, ਉਹ ਵੇਚ ਕੇ ਆਵੇਂ, अच्छी दिहाड़ी लगा के आवे, पर पहले बुत बेच के आ। आपने फरमाया बुत बेचना किवें में? क्या लगा तारीफ करेगा तो लोग सौदा खरीद ही लाते ने, अपने सौदे दी तारीफ करी। आप दे चाचे दे बेटे बुत बेचण जा रहे थे, एक आखे मेरे कोल ओ बुत जेड़ा बारिश बरसांदा है, दूसरा आवाज लगा के आखे मेरे कोल ओ बुत जेड़ा पुत्र देंदा है, तीसरा आवाज दे के आखे मेरे कोल ओ बुत है, मेरे कोल ओ खुदा है जेड़ा इंसान दे दुख दूर कर देंदा है। इब्राहिम जेड़ा बुत लेके टुरे ना, आपने जलील इंज कीता कि पुत दे गले च रस्सी डाल के ना ते अपने कद्दे ते रस्सी रखी ते बाबल शहर दी गलियां च फिरदे ने ते नाले आवाज दे के फरमांदे ने मेरे कोल ओ बोते ना बारिश पा सकदा है, मेरे कोल ओ बोते जेड़ा ना पुत्र दे सकदा है, मेरे कोल ओ बोते जेड़ा ना दुख दूर कर सकदा है, मेरे कोल ओ बोते जेड़ा बोलदा ही नहीं, मेरे कोल ओ बोते जिन्हों मैं घसीट के गलियां च लेके जा रहा ते मैनू मोड़ भी नहीं सकदा, आ पुत ले लो जेड़ा कुछ कर सकदा ही नहीं। एक माई ने खिड़की खोली, खिड़की खोल के कहने लगी इब्राहिम अब पुत कितने दा है? फरमा क्यों खरीदना है? जी खरीदना है। फिर आपने फरमाया तेरा पहला पुत किथे गया? कहने लगी पहला तो चोर ले गया। इब्राहिम माई वाल बह के फरमान लगे जिन्हें अपनी हिफाजत नहीं की थी उन्हें तेरी की करनी है। हाय हाय अल्लाह दे नबी दे दलाइल वेख तौहीद फरमाया जेड़ा अपनी हिफाजत ना कर सकिया तेरी किवें करेगा? गल माई दे दिल ते जा लगी ते माई कहन लगी कोई ओ भी रब होंदा जेड़ा साडी हिफाजत करे। फरमाया ओ भी होंदा है। आख्या ओ किने दा मिलदा है? फरमाया किने दा नहीं मिलदा, तू इब्राहिम दा कलमा पढ़ो रब तेनू आप ही मिल जाएगा। इब्राहिम दा कलमा माई ने पढ़ लिया, कुर्बे खुदाबंदी मिल गया, शहर च मशहूर हो गया कि एक नौजवान जिहदा नाम इब्राहिम है, ओ पुत्तां दा बड़ा दुश्मन है, ओ पुत्तां दा बड़ा दुश्मन है। आपने हल्के हल्के कौम को समझाना शुरू किया कि ए बुत इन्नकुम वमा ताबुदून मिन दुनिल्लाहि हसबु जहन्नम, इन्हां ते जहन्नम च जाना ना तुहानू भी ले जाना है, ना इन्हां दी पूजा करो। कौम नूं गल अजे समझ नहीं आ रही। अजकल मेलियां दा दिन शुरू हो गए ना, उर्स मुबारक बुजुर्गां दे शुरू हो गए। उस दौर दे अंदर इब्राहिम अलैहिस्सलाम दे इलाके च एक मेला लगदा सी, पुत्तां दा मेला। माज़अल्लाह सारी कौम पुत्तां दा मेला मनाने वास्ते शहर तो बाहर चली गई। इब्राहिम अलैहिस्सलाम ने कहने लगे तू भी चल मेले ते। आपने फरमाया मेरी तबीयत जरा नासाज है, आज मैं नहीं जाना, तुसी जाओ। लोग मेला मनाने चले गए ते अपने पुत्तां दे सामने अपने पुत खाने दे अंदर उन्हां मिठाइयां फ्रूट सारे नजराने रख के चले गए कि असी मेला मनावांगे ते बाद विच बुत ये जेड़ा असी लंगर रख के चले हां, ये बुत इस लंगर नूं मुतबरक बना देवणगे, इहनूं तबरुक बना देणगे, इहनूं बरकत वाला बना देंगे ते असी आके खावांगे। इब्राहिम अलैहिस्सलाम ने छोड़ गए ते सारा शहर अपने मेला मनावन चला गया। तवज्जो नौजवानों, जब सारा शहर चला गया ना ते इब्राहिम खलीलुल्लाह अलैहिस्सलाम 14 साल दी चढ़दी जवानी ते अपने कंधे ते कुल्हाड़ा रखा ते आगे बुत खाने। ओ जेड़ा सब तो बड़ा बुत सी ना ओदे सामने खलो के ते कुल्हाड़ा पकड़ के फरमाते ने लानतिया तेरे सामने इतना फ्रूट रखे है, खांदा क्यों नहीं? आ मिठाइयां रख के गए ने, खांदा क्यों नहीं? जब बुत ने कोई जवाब ना दिता, इब्राहिम खलीलुल्लाह अलैहिस्सलाम ने बर्दाश्त सुनाया, पत्थर पकड़ के जोर नाल बुत दे चेहरे ते मारिया, बुत दा सिर उतर गया। इब्राहिम ने कुल्हाड़ा पकड़िया ते सारे बुतां नूं तोड़ना शुरू कर दिता। किसे दा बाजू कोई नहीं, किसे दी गर्दन कोई नहीं, किसे दी अख कोई नहीं, किसे दे लत्त कोई नहीं, किसे दा पैर कोई नहीं, सारे बुत तोड़ दिते। पर ओ जेड़ा बड़ा बुत सी ना ओनू नहीं तोड़िया, ओदे कंधे दे उत्ते आप कुल्हाड़ा रख के ते आप चले गए। शाम नूं कौम जदों मेला मना के आई ना ते आके बुत खाने दा दरवाजा खोलिया ते सारे दी चीखां निकल गई। किसी दी लत कोई नहीं, किसी दा होंठ कोई नहीं, किसी दा बाजू कोई नहीं, किसी दी अख कोई नहीं, किसी दा पैर कोई नहीं, किसी दा हाथ कोई नहीं।
قوم نے جدو اپنے بتان دی حالت ویکھی نا تے سارے بول کے تے رو کے جدو تھک کے تے کہنے لگے کدا کم ہے وچ ایک بول کے اور کون ہے شہر چ ایک ہی تے ہے جڑا بتان دا دشمن ہے او دا نام ابراہیم ہے او دا نام ابراہیم ہے بلاؤ ابراہیم نو ابراہیم علیہ السلام نو بلایا بت خانے آئے نا تے اب ابراہیم نو فرما لگے شہر چ تو کلا ہی سائیں ہے بھی تو بتان دا دشمن ہے 10 ساڈے بتاں نو کنے مارے ہے ہن سنو دلیل رب دے نبی دی اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام فرمان لگے جھلے ہو گئے ہو تو انہوں گل سمجھ نہیں آئی انہاں کہا کی میں آپ نے فرمایا او پلہاڑا کے دے کھولے انہاں کہا بڑے بوتے دے موڑے تے آپ نے فرمایا کہ آلہ واردات جدے کو نکلے چور ہوئی ہوندہ ہے آپ نے فرمایا آ جڑا لنگر رکھ کے گئے سو ایک کلہ کھانا چاندہ سی تے باقی نہیں چھن چاندے کینوں دئیے انہیں انہوں نے مارے ہے پوچھ لو اے دیکھو لو پوچھو آ بڑے بہت کو لو پوچھو انہیں مارے ہے ان قوم نے جواب پتہ کی دیتا جب ابراہیم نے فرمایا نا پوچھو تے کہنے لگے او کوئی بول دا او کوئی بول دا ابراہیم نے فرمایا افل لکم فرمایا لعنت تو آڑے تے جدو تو انہوں پتہ ہے بول دے ہی نہیں سبحان اللہ انہیں جوگا بھی نہیں کہ بول سکے تے پھر بھی عبادت کری جاندے ہو پھر بھی عبادت کری جاندے ہو قوم نو ابراہیم پہ غصہ آگیا انہوں نے آکھا کام ایدہ ہی ہے ایدہ ہی کام ہے نمرود تے دربار تک گل پہنچی انہوں نے آکھا لیاؤ ابراہیم کیڑا جڑا میرے شہر چ میرے بتاں دی توہین کر رہا ہن خوف دا پرچا وقت دا رب تخت بیٹھا ہے جدی 800 سال عمر ہے سامنے کون کھڑا ہے جدی 14 سال عمر ہے او وقت دا خدا بن کے بیٹھا ہے او کہندہ انا ربکم العالم میں بڑا ربا تخت بیٹھا ہے تاج تے بیٹھا ہے تاج پا کے بیٹھا ہے ساری کائنات دا بادشاہ ہے 800 سال عمر ہے پر سامنے 14 سال دا نوجوان ابراہیم دے تے کوئی خوف نہیں من الخوف دا پرچہ آیا نا پر کوئی خوف نہیں وقت رب دے سامنے ابراہیم کھلو گئے اور دیکھا ابراہیم تو میرے بتاں دی توہین کی تھی ہے فرما کی تھی ہے کہنے لگا 10 رب کیڑا ہے رب کیڑا ہے ان توجہ ہے میں آکھا سی کہ گل بکھر گئی تے ظلف محبوب دی طرح بکھر جانی ہے انہیں پہلا سوال کیتا رب کیڑا ہے ایک کہے گا میں مگر نہیں ابراہیم نے کی دلیل دیتی آپ نے فرمایا رب او وے جڑا سورج نو مشرق چو طلوع کر دے تے مغرب چو غروب کر دے سورج مشرق چو طلوع کر دے تے مغرب چو غروب کر دے مفتی صاحب کی بلا اتنے حضرت علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ نے ایک بڑی محبت دی گل لکھی سناواں نوجوانوں جڑے ویلے ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب ہے جڑا سورج نو مشرقی چ طلوع کردا مغربی چ غروب کردا ہے ہو سکدا اس ویلے نمرود کہہ دیندا کہ مشرقی چ سورج میں طلوع کرنا مغربی چ سورج بھی میں غروب کرنا ادھر ابراہیم دے لباں چوں نکل گیا میرا رب ہے جڑا سورج مشرقی چ طلوع کردا ہے مغربی چ غروب کردا ہے اس ویلے اللہ نے فرمایا فرشتیو ذرا سورج دیاں تناباں گھٹ کے پڑے آ جائیں فرشتے عرض کیتی یا اللہ بچا کی ہے فرمایا جے نمرود نے کہہ دیتا کہ سورج نو طلوع بھی میں کرنا مغرب تے غروب بھی میں کرنا سورج دیاں تناباں کھچ کے مغرب چ لے جایا جائے اج تو بعد پھر سورج مغرب تو طلوع ہویا کرے گا مشرق چ غروب ہویا کرے گا فرشتے عرض کیتی یا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار جھوٹا نہیں پہنا چاہیے فرمایا ساڈا قانون نعرہ رسالت نعرہ تحقیق اعلان نظر چورا شریف زندہ باد ہن جنوں سمجھ آ رہی ہو بولے سبحان اللہ ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب وہ جڑا مشرق چو طلوع کردا تے مغرب چو غروب کردا
ہن اگلی گل ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب او جڑا زندہ بھی کردا ہے تے موت بھی دیندا ہے۔ نمرود نے دو قیدی بلائے، ایک او جنوں پھانسی دی سزا ہو چکی ہے تے ایک او جنوں عدالت نے آزاد کر دیتا، بے گناہ کر دیتا ہے۔ وہ جڑا بے گناہ جڑا با عزت بری کیتا گیا سی نا، انہوں نمرود نے سولی چڑھا دیتا تے جنوں سولی تے پھانسی دی سزا ہوئی انہوں آزاد کر دیتا۔ کہنے لگا کہ جڑا موت تے حیات دینا اے تے ماں بھی کر لینا، پھانسی والے نو آزاد کر دیتا ہے، آزادی والے نو پھانسی چڑھا دیتا ہے، تے موت ماں بھی دے لینا تے زندگی ماں بھی دے لینا۔ ابراہیم علیہ السلام نے فرمایا خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے۔ فرمایا رب نے تیرے کو دین کے لیا، عقل بھی لے لی، تینوں موت حیات دی سمجھ نہیں آئی۔ ہن آؤ سنو، اس تو چند دن قبل ابراہیم علیہ السلام ایک جگہ جا رہے تھے، آپ نے دیکھا کہ مردہ پرندہ، او دے بال بکھرے، پر بکھرے، ہڈیاں علیحدہ، گوشت علیحدہ۔ ابراہیم علیہ السلام رک گئے تھے، اس پرندے وال ویکھی جا رہے کہ آپ نے خیال آیا تے فرمان لگے رب ارنی کیف تحیی الموتى، عرض کیتی یا اللہ جڑا مردہ ہے انہوں کی میں زندہ کرے گا؟ اللہ فرمایا قال اولم تؤمن، کیا ابراہیم تیرا ایمان نہیں کہ میں مردہ زندہ کر لینا؟ عرض کیتی قال بلا، ہاں میرا ایمان ہے تو مردہ زندہ کر لینا ہے، پر قال ولیکن لیطمئن قلبی، عرض کیتی جے کدے زندہ کر کے وکھا دے میں تو میری تسلی ہو جائے۔ اللہ فرمائے ابراہیم 4 پرندے پال، کنے 4 پرندے پال، آپ نے پرندے پالے انہاں دے نام رکھ لے۔ ابراہیم علیہ السلام دا پرندے نال تے پرندہ دا ابراہیم نال اتنا پیار ہو گیا کہ آپ جڑے پرندے نو آواز دے کے نام لے کے پکار دے سنو، پرندہ آ کے ابراہیم دی تلی تے بیٹھ جاتا سی۔ ابراہیم علیہ السلام نال پرندے منوس ہو گئے۔ ایک دن اللہ نے فرمایا انہاں 4 پرندے نو ذبح کر، آپ نے ذبح کیتا۔ اللہ فرمایا ہونے انہاں دے پر اتار، بال تے پر اتارے، فرمایا گوشت بناؤ، گوشت بنایا۔ اللہ فرمایا ہن گوشت دا قیمہ بناؤ، قیمہ بنایا۔ اللہ نے فرمایا انہاں 4 پرندیاں دا قیمہ مکس کرو، ایک کوا، ایک کبوتر، ایک گید، اس طرح 4 علیحدہ علیحدہ نسلان دے پرندے سن، مگر اللہ نے فرمایا گوشت مکس کرو۔ اللہ فرمایا مکس کرو، آپ نے مکس کیتا۔ اللہ فرمایا علی کل جبل منہن جزءا، او جڑے سامنے پہاڑ نے نا، ہر پہاڑ تے تھوڑے تھوڑے قیمے نو رکھ کے آؤ۔ ابراہیم تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آئے۔ ہن اللہ نے اگلا کی ارشاد فرمایا، پڑھا قرآن، بے مرشدہ چپ رہے تو مرشد والا بولے سبحان اللہ۔ اجے تے گل شروع ہوئی ہے، اجے تے میں صرف ایک امتحان دا، اجے میں گل شروع کرن لگا میں 5 دا ذکر کرنا، آتے اے 5 تقریرہ ہو جانی ہیں پھر انشاءاللہ۔ اللہ نے رجا فرما ثم ادعوهن يأتينك سعيا فاعلم ان اللہ عزیز الحکیم۔ پروردگار نے فرمایا ابراہیم مردہ پرندیاں نو پکار۔ نوجوان ابراہیم علیہ السلام نے پرندیاں نو آواز ماری، او پرندیاں دا گوشت ایک پہاڑ تے اڑیا، دوسرے پہاڑ تے گیا، جڑے پرندے دا قیمے دا جڑا ٹکڑا سی تے نال جا کے ٹکڑا مل گیا۔ نوجوان انہاں دے وجود بھی بن گئے، ہڈیاں بھی بن گئیاں، انہاں دے بال تے پر بھی آ گئے۔ پرندے اڑ کے آ کے ابراہیم دی تلی تے بیٹھ گئے۔ نوجوانوں جڑے ویلے نمرود نے آکھیا مردے زندہ میں بھی کر لینا، موت میں بھی دے لینا۔ آپ نے فرمایا لعنتیا تو کی زندہ کرنے نے، میرا رب کیویں زندہ کر دے میں ویکھ کے آیا۔ تو کی زندہ کرنے میرا رب جویں کر دے میں وہ ویکھ کے آیا۔ ابراہیم نہیں ڈرے، کوئی خوف نہیں کھادا نمرود دا۔ نمرود نے جدو ویکھیا کہ اے تے میرے سامنے درد ہی نہیں، انہیں پتہ کی اعلان کیتا، انہیں آکھیا انہوں نہ جیل وچ قید کر دیو تے انہوں اگ وچ ساڑ دیو۔ تاریخ انسانیت گواہے، علماء تشریف فرمانے کچھ لوگ جدو بھی جھوٹے حکمران کسی مذہبی انسان کو دلائل وچ ہار گئے نا، پاویں ابراہیم نمرود دے سامنے ہوئے تے پاویں فرعون دے سامنے موسیٰ ہوئے، جدو بھی حکمرانہ دے سامنے اللہ والے اڑ گئے نا تے
حکمران جب جھوٹے پہ گئے نے تے دلائل ختم ہو گئے تو نہ آکھیا انہوں نے جیل وچ بند کر دیا پاویں یوسف ہوگئے پاویں موسیٰ ہوگئے پاویں ابراہیم ہوگئے پاویں مجدد پاک ہوں حکمران جدو بھی اللہ والیاں دے کولو دلائل جو جھوٹے ہوئے نے نہ پاویں بابا خادم رضوی ہوئے حکمران جدو جھوٹے ہوگے تو نہ اے یا کیا مولویاں نو جیل چ ڈک دیو یہ تاریخ انسانیت ہے نمرود جدو جھوٹا پہ گیا ابراہیم علیہ السلام دے سامنے انہیں ویکھیا کہ نوجوان ہیں تے میرے سامنے اڑ گیا ہے تے خوف بھی نہیں کھا رہا تے دلائل بھی دے سچے نے نمرود نے ویکھیا کہ میں تے قوم دے سامنے جھوٹا ہو جاواں گا انہیں اپنی قوم نو آکھیا قوم دسو دا کی علاج کریو انہاں آکھیا نو ساڑ دیو ہن ابراہیم علیہ السلام نے جیل وچ قید کیتا گیا تے بھوک دا پرچہ آ گیا من الخوف والجوع ہن بھوک دا پرچہ آ گیا تے بھوک دا پرچہ تے ابراہیم نے ماں دی گودی چ حل کر لیا سی نا جدو نمرود نے آگیا سی میں بچے سارے قتل کر دینے تے ماں نے پہاڑ دی غار چ جا کے جنم دیتا تے ماں روزانہ جاندی سی تے دودھ پلان جاندی سی کئی باری 3 دن بعد ماں نے جانا تے ابراہیم علیہ السلام نے انج کر کے انگوٹھا جبریل منہ چ پا دیتا آپ نے انگوٹھا چوس دیا رہنا ایک دن ماں نے انگوٹھا کڈیا نا منہ وچوں تے دودھ دی نہر پہ چلے دودھ دی نہر پہ چلے تے گھر آ کے تے اپنے شوہر نو فرمان لگیاں میں کہ پتر نو جنم دیتا پر ہے وہ غار بچے میں نو لگتا ہے جدے پیچھے نمرود نے سارے بچے مارے نے نا او بچہ ساڑ جائیے مجھے بھوک دا پرچہ تے ابراہیم نے بچپن چ غار چی پورا کر لیا سی نوجوانوں قید وچ بند کر دیتا گیا نا تے بھوک دا پرچہ آ گیا انہاں کھانا پینا بند کر دیتا کھانا پینا بند کر دیتا مینوں سچی دس جیڑا رب حضرت مریم دے حجرے چ کھانے بھیج سکدا سی او ابراہیم دی جیل چ نہیں سی بھیج سکدا الغرض حضرت ابراہیم نے خوف دا پرچہ بھی دیتا تے بھوک دا بھی دے دیتا جدو میں نقص من الاموال مال چ گھاٹے دا پرچہ آیا نا سناما گل چک بھوپا شکر گڑھ والیو جنی تو انو گنتی ہوندی نا انہیں میں نو شیر ہوندے قرآن میں نو سارا ہوندہ ہے محافظ قرآن الحمدللہ حدیثہ جنی آکھو تقریران الحمدللہ انٹرنیٹ پوری دنیا دا گواہ کہ میں ہر موضوع تے بے شمار مرتبہ گفتگو کر چکے ہیں ہزارہ تے لکھاں دی تعداد موضوع بھی بے شمار ہے مگر میرا آج جڑی میں تقریر کر رہے نا میرا دل کر چونکہ میرا بڑا فیورٹ موضوع ہے میرا دل کر دے خالی نہ جائے میرے ذوق نہ لا کے رکھو شعر میں تو انہوں سنا کے جاواں گا انشاءاللہ جو آکھو گے میں سنا دے گا مگر پہلے میں اپنا رانجہ راضی کرنا بھائی ابراہیم علیہ السلام ایک دن جنگل چ گزرے تھے آپ دے کرنا بچے ایک آواز آئی پڑھا کی آواز آئی ابراہیم علیہ السلام دے کرنا چاواز آری سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت جو کسے دا عاشق ہوئے گلو سے دی کردہ من احب شیئن اکثر ذکرہ ابراہیم علیہ السلام دے کرنا وچ رب دی ایڈی سونی توحید دی آواز آئی نا ذکر دی آواز آئی تے دوڑ کے گئے دیکھیا کہ بندہ رب دا ذکر پیا کرے 12,000 بکریاں سا نا حضرت ابراہیم کو کنیاں سارے بولو کنیاں 12,000 بکریاں تے آپ نے 12,000 بکریاں دی حفاظت واسطے 1,000 کتا رکھیا سی تے ہر کتے دے گلے چ 1,000 مسکال سونے دا ہار ڈالیا سی ایک دن کسی نے عرض کی تھی لاج پالا اس سونے دا ہار تے کتے دے گلے بیچ ابراہیم علیہ السلام نے فرمایا دنیا دا مال ہے نا جتھے سونا لگ دا میں اٹھا ہی رکھیا ہے سونے دے ہار کتیاں دے گلے چھپائے تے فرمایا دنیا دا مال جتھے سونا لگتا میں کتیاں کو لے رکھیا ہے گرامی قدر حضرات ایک فرشتے نے آ کے پڑھیا فرشتیاں دے جھنڈ نے آ کے پڑھیا سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت ایڈی سونی رب دی توحید سونی نا تے قریب جا کے فرما لگے آ جڑا ذکر کیتا ادھر پھر کرے آ جائے پھر کرے آ جائے تو
تسا کیوں میں نے بلایا اتنا اہتمام کیتا پیسے خرچ کیتے بھائی تسی انٹرنیٹ تے بھی تے سن سکدے سو نا تسی کیسٹ لگا کے بھی سن سکدے سو موبائل چ بھی سن سکدے سو پر اتنا خرچہ کر کے کیوں بلایا کیوں دل کردا جڑا محبوب دا ذکر کرے نا سامنے بیٹھ کے کرے نا اس واسطے ابراہیم نے فرمایا ہن میرے یار دا ذکر ہے نا میرے سامنے بیٹھ کے کرو دوبارہ کرو انہاں کہا نا نا ذکر سننا تے پیسے لگ دے کو مول دیو نا کو پیسے دیو نا آپ نے سوچ کے فرمایا انج کرو 12,000 بکریاں 6 تسی لے لو تے 6,000 میں رکھ لینا انہاں 6,000 بکریاں لے کے نہ تے پھر پڑیا کہ سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت ابراہیم علیہ السلام غشی دی حالت چاہ گئے ہوش آیا تو پھر فرمان لگے ایک باری میرے یار دا ذکر پھر سنایا جے ایک باری پھر سنایا جے انہاں کہا جی مول لگ دے فرمایا او جڑیاں 6,000 بکریاں میرے کھلنا او بھی تسی لے لو ساری تہاڈیاں انہاں پھر پڑھیا سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت حضرت ابراہیم علیہ السلام پھر مدہوشی دی حالت چال گئے نا جب ہوش آیا تو فرمایا ایک باری پھر میرے یار دا ذکر سنایو انہاں کیا ہون کی دے گا آپ نے فرمایا مال تے کوئی نہیں وَنَقْسِ مِنَ الْأَمْوَالِ دا امتحان مال چ گھاٹے دا امتحان آیا نا فرمایا مال تے کوئی نہیں پر میرا دل کر دے ایک باری یار دا ذکر سناؤ انہاں کیا مال کوئی نہیں تے پھر اساں ذکر نہیں سنانا آپ نے فرمایا انج کرو مینوں بکریاں چارن دی نار رکھ لو پر میرے یار دا ذکر سنا دے جدو ابراہیم نے انہاں فرمایا میں تہاڈیاں بکریاں چاریا کراں گا تے مینوں نار رکھ لو مینوں بکریاں چارن واسطے نار رکھ لو اس ویلے فرشتے اصل حالت چاہ گئے فرشتیاں نے عرض کی تھی ابراہیم خلیل اللہ سا تیریاں بکریاں کی کرنی آنے عرض کی تھی اللہ ڈاٹا ٹائم تے آن کیوں لے آئی فرشتیاں نے عرض کی تھی ابراہیم اللہ نے فرمایا فاتخذ اللہ ابراہیم خلیلا اللہ نے فرمایا ابراہیم نے اپنا یار بنایا ہے عرض کی تھی اللہ کہ یار بنایا ہے اسی چاہنے تیرے یار نو آزما کے بیٹھیے اللہ نے فرمایا جاؤ میرا ابراہیم جا کے آزما لو فرشتے ہاتھ جوڑ کے کہنے لگے نبی اللہ آزما کے پتہ چلے ہیں دنیا دار یار سوچ کے بنا دے رب نے بھی یار چن کے بنایا رب نے بھی یار چن کے بنایا